من ارادہ قلین القلب، اور جڑا بندہ ارادہ کردا ہے کہ او دا دل نرم ہو جائے، انہوں چاہیے کہ وہ فلیطعم المسکین، او مسکین نو کھانا کھلاوے، ولیمسک راس الیتیم، تے یتیم دے سر تے ہاتھ پھیرے۔ ایک بندہ آیا، اللہ دے نبی جی میرا دل بڑا سخت ہے، میں سخت مزاج ہاں، بڑے بڑے سخت ترین معاملے آ جان، کبھی میری آنکھ وچوں آنسو ہی نہیں نکلیا۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اوے آن والیا، سوال کرنے والیا، یتیم دے سر تے ہاتھ پھیریا کر، رب تیرے اس ہاتھ پھیرن دی وجہ نال تیرا دل نرم کر دے گا۔ یتیم کی حمایت کریا کر، یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، یتیم